کوئی نہیں امام موسیٰ کاظم دے دکھان دی سندہا کوئی نہیں ستم دی زہر مل گئی ہے ستم دی زہر مل گئی ہے مگر تڑپے دیتا کوئی نہیں امام موسیٰ کاظم دے دکھان دی سندہا کوئی نہیں انتہا کوئی نہیں امام موسیٰ کاظم دے دکھان دی انتہا کوئی نہیں موسیٰ کاظم دے دکھان دی انتہا